السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک آں۔ تے اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، ساڈی دعاواں ہمیشہ تہاڈے نال نیں۔ امی ہوری بھنڈیاں فرائی کردے پئے نیں۔ ہاں جی، بھنڈیاں فرائی کردی پئی آں اج۔ دھپ ای بہت آئی کھڑی چلھے تے۔ میں کہیا جلدی جلدی بنا لویے سالن۔ مڑ ہٹ کے آٹا گنساں، آٹا گن کے مڑ روٹیاں لیساں۔ بھرجائی تیری پتر کم تے گئی ہوئی ہے لیبر نال۔ تے میں آکھیا میں مڑ کرنا جو ہے، بھاویں گرمی ہووے تے بھاویں سردی ہووے، اللہ تعالیٰ کدے دیسی اسی وی چھاں تے بہہ کے گن پکا کے سکون نال کھاساں۔ کیوں نہیں امی، اللہ خیر کرسی، جے ہے مقدراں چ تے رب ضرور دیسی۔ آمین۔ ہاں جی، تے اے امی ہوراں میرے واسطے بھنڈیاں فرائی کیتیاں نیں، بالکل ہی بریک بریک کٹیاں ہوئیاں نیں، کیونکہ لال ہو جاندیاں نیں، مڑ رڑکنیاں رڑکنیاں کھانا میں شوق نال۔ اس وجہ توں امی ہوری ایہہ بریک بریک کٹ کے تے فرائی علیحدہ کر کے دیندے نیں مینوں جدوں وی بھنڈیاں پکائیے۔ تے ایہہ شوگر والیاں واسطے چنگیاں ہوندیاں نیں، اس وجہ توں میں بڑے شوق نال کھانا۔ ہاں جی، ایہہ بھنڈیاں فرائی ہوئیاں پئیاں نیں۔ امی جی، کتھے پہنچیا سالن؟ آ پتر، ہن پاواں بھنڈیاں وچ۔ وسل گل گئے نیں، مسالہ بھج گیا تے ہن بھنڈیاں پاواں۔ بسم اللہ دی برکت۔ سالن تیار ہو گیا پتر۔ تندور بلدا پیا ہے۔ آٹا میں گنیا ہے، گن کے تے ہن روٹیاں لاواں۔ اچھا امی جی، آٹا گن لیا نے تے تندور بلدا پیا ہے۔ ہاں جی۔ سالن ہو گیا؟ ہو گیا سالن تاں۔ ٹھیک ہو گیا امی جی۔ ہاں جی، تے باجی ہوری روٹیاں لاندے پئے نیں۔ ہاں جی، میں گئی آں لیبر والے تے، ادھر میں ہن آئی آں، میں کہیا امی ہوراں نوں ہانڈی روٹی بنوا آنی۔ ماشاءاللہ امی ہوری سالن بنائی کھلوتے ہن، میں کہیا چلو روٹیاں میں لا لینی آں۔ امی ہوری سالن بنا لیا جی۔ جس میرے بھین بھائی کھانی ہوئے جی، بسم اللہ، آ کے روٹی کھا سکدا ہے۔ تے لیبر دا کم باجی مک گیا کہ ہے ہلے؟ نہیں، ہلے تھوڑا جہا۔ تے میں چلو امی ہوراں دی طبیعت جی خراب ہے، میں چلو میں نال روٹیاں بنوا کے مڑ آ جیسے، نالے دھپ بڑی چڑھ آئی ہے۔ ہاں جی، تے اللہ کیتا میری روٹی آ گئی ہے۔ جس میرے بھائی بھین نے کھانی ہووے جی، بسم اللہ، آ کے کھا سکدا ہے۔ ہاں جی، پچھلا ٹائم ہو گیا ہے تے ماشاءاللہ اللہ رکھا پانی پاندا وندا ہے پچھلے گملیاں نوں، اوہ جیہڑے دیوار دے نال نیں۔ تے اس توں بعد پاسے ہے اورلے بوٹیاں نوں، ہے بداماں دے نوں اور گلاب دے نوں۔ تے انہاں بوٹیاں نوں پانی پا کے فیر چلنے آں باہر، بابے گل شاہ دے بوٹیاں نوں پانی شانی لانے آں۔ کل وی پانی وغیرہ لایا، کوئی صفائی سفوئی کیتی ہے انہاں دی۔ تے جیہڑے رہندے نیں کوئی اج کر لیساں، کوئی دو تن دن جیہڑے وی لگ گئے، انشاءاللہ العظیم سارے قبراں نوں اور سارے بوٹیاں نوں پانی شانی لیساں تے صفائی کرساں۔ چل اللہ رکھا، ہن باہرلے دوواں بوٹیاں نوں پانی لا۔ ہاں جی ماشاءاللہ، تے اللہ رکھا اپنے دادے دی قبر تے پانی لا رہیا ہے۔ تے اے پراں کتے کوئل بولدی وندی ہے وی، بارش منگدی وندی، شودی گرمی بہت زیادہ ہے نا، اس وجہ توں۔ اللہ خیر کرسی، جے بارش آ گئی تے کجھ تے ٹھڈ بن جاسی نا، ہوا ہی بالکل بند ہے، گرمی بہت زیادہ بنی ہوئی ہے۔ ہاں جی، تے اج کرنے آں قبرستان دے اس سائیڈ توں اے صفائی وغیرہ تے نالے اس سائیڈ دیاں قبراں نوں پانی لانے آں۔ اک ویکھو اے شہتوت دا بوٹا کھلوتا ہے، ایندے تھلے صفائی کر کے اینوں پانی لا دینے آں۔ تے اس توں اگے مزید ہور وی بوٹے وغیرہ ہن، اے ویکھو۔ اے کئی قبراں دے اُتے لگے ہوئے نیں، کئی اے نال نال چھوٹے چھوٹے لگے ہوئے نیں۔ انہاں دے تھلے صفائی کر کے تے انہاں نوں پانی شانی لانے آں۔ اے ویکھو، او بوٹا وی کھڑوتا ہے نال، او وی کھڑوتا ہے۔ تے اے جیہڑیاں تن چار قبراں نیں اس ایریے دے وچ، انہاں تے انہاں دے وارث کوئی نہیں آندے۔ سنن وچ تاں آئی ہے کہ پیراں دیاں قبراں نیں، اس وجہ توں انہاں دی صفائی وغیرہ چاچو نصیر ہوری کردے نیں۔ تے اج انہاں نوں وی پانی لا دینے آں۔ او نلکا بابے گل شاہ دا کھڑوتا ہے، ماشاءاللہ بابے گل شاہ دا مزار اقدس ہے، دربار شریف۔ تے اس سائیڈ دے اج صفائی وغیرہ اور بوٹیاں نوں پانی شانی لانے آں۔ بچے وی میرے نال نیں۔ او ویکھو بچے پانی بھر کے لیاندے پئے نیں۔ تے میں کرنا ہن صفائی، سب توں پہلے اس شہتوت دی کرنے آں صفائی، اس توں بعد مڑ اگاں گئے انہاں بوٹیاں دی تے ادھر دی ساری صفائی کر کے انہاں نوں پانی شانی لا دیساں۔ ہاں جی، تے اس بوٹے دی صفائی میں کر دتی۔ ہن بچے ایہنوں پانی لا دیندے نیں۔ ہن چلنے آں اگلے بوٹے تے، اوہنوں صاف کرنے آں اور اوہنوں پانی لانے آں۔ ہاں جی، تے اس بوٹے دی وی صفائی کر دتی۔ ہن بچے ایہنوں پانی لاندے نیں۔ آ ویکھو، ماشاءاللہ جی، بچے پانی لا رہے نیں قبراں تے۔ او محمد عظیم وی لاندا وندا پانی، آ ویکھو۔ ایہہ قبراں تے پانی لائی جاندے نیں تے قبراں وی ویکھو پیتی جاندیاں نیں۔ گرمی بہت زیادہ ہے۔ اس موسم وچ تے کم کرنا وی بڑا مشکل ہو گیا، جتنی زیادہ گرمی ہے۔ تے ہن اس توں بعد آپاں اس بوٹے دی صفائی کرنے آں۔ اس بوٹے دی وی صفائی کر دتی، نالے ایہنوں تھلیوں پولا کر دتا بھئی ایہنوں پانی لا چھڈن۔ تے ایہہ ویکھو بچے پانی لا رہے نیں۔ محمد عظیم، ایہنوں وی آ کے پانی لا یار، اس بوٹے نوں۔ جی اس بوٹے دی وی تھلیوں صفائی کر دتی۔ لا محمد عظیم ایہنوں پانی۔ محمد عظیم پانی لا رہیا ہے تے اللہ رکھا نلکے تے پانی بھردا پیا۔ ماشاءاللہ جی، ایہناں نوں وی رب اس نیکی دا اجر دیوے، کیونکہ بچے میرے نال نیکی کردے نیں۔ تے ایہہ ویکھو قبراں تے وی مزید پانی لائی جاندے نیں۔ ایہہ پچھلیاں ساریاں تے لا سٹیا پانی، پیراں دی قبراں تے وی پانی لا چھڈیا نیں۔ ایہہ ویکھو۔ تے ہن اگاں اگاں صفائی وی کرنے آں، نال نال پانی وی لاندے جانے آں۔ ہاں جی، تے بوٹیاں دے تھلے میں صفائی کر چھڈی۔ تے ہن ایہنوں وی بچے پانی لا دیندے نیں۔ لا دے محمد عظیم ایہنوں وی پانی۔ ہاں جی، تے ایہہ بچے دربار دے اگوں پانی تروکدے وندے نیں۔ ایہہ دربار دے مطلب بالکل ہی سامنے، کیونکہ ایتھے گھٹا مٹی ہوندا ہے نا، تے موٹر سائیکلاں نال یا گڈیاں نال ایہہ اڈ کے تے مڑ پوندا ہے اتے۔ اس توں بعد آپاں لانے آں دربار دے ایریا والیاں قبراں نوں، ایہناں نوں پانی، اس نوں اور اس نوں یا اس قبر نوں، کیونکہ ایہناں نوں ایہہ ویکھو نا، کافی دناں دا پانی کسے وی نہیں لایا۔ تے ماشاءاللہ دربار شریف ہے تے ایہدے نال جیہڑیاں ایہہ قبراں نیں، ایہناں نوں وی پانی لانے آں، جتنیاں وی ہین ایہہ۔ ہاں جی، تے بچے پانی لا کے تے ہن آ کے بہہ گئے نیں بھئی چاچو اسی تھک گئے آں۔ تے ماشاءاللہ باجی ہوری وی پانی لے کے آ گئے نیں ساڈے پچھے۔ پانی باجی پیون والا؟ ہاں جی، پانی پیون واسطے۔ ٹھیک ہو گیا۔ ہاں، فیر ایڈی گرمی ہے، چلو پانی دا گلاس گلاس پیوا آواں، ٹھنڈا پانی پیتا ہونا، چلو پانی دے آواں۔ ٹھیک ہو گیا باجی۔ ہاں جی، تے اج گرمی وی بہت زیادہ ہے تے بچیاں وی میرے نال تقریباً کافی ہیلپ کرائی ہے۔ تے ہن مغرب the time ہون والا، ہن چلنے آں، چل کے نماز پڑھنے آں۔ تے اج دا جو وی ولاگ آ، تہاڈے بھیناں بھائیاں نال شیئر کیتا ہے۔ انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے کل دے ولاگ وچ ملاقات ہوسی۔ خدا حافظ۔